مکے شریف نی جنئی اعتبار چلو مکے شریف نی بیت اللہ اندر جس دا بانی حنیف نی ہر ملکو پہنچن جوان ضعیف نی ہر ملکو پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا اندر ورفان وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکرا شان پایا سلطان نے کار کار وچ پہنچے آوے کو اج نام سرکار دا نام محمد والا تڑپ جاؤ کھل کھلا جاؤ نام محمد والا کال جٹار دا نام محمد والا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ یاتین من کل فج عمیق واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات. فیصل صاحب ٹھیک ہے یہ تھے. جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام اللہ ذل جلال دی پاک کتاب دا 17واں سپارہ، سورت دا نام سورہ الحج، سپارے دا رکوع 4 اور سورت دا نام سورہ الحج اور سورت دا رکوع 11واں. پیارے ساتھیو، جدو رب العالمین دا قرآن پڑھیا جائے قرآن دا مطالعہ کیتا جائے رب العالمین نے قرآن دے اندر ایک سورت ایسی نازل فرمائی ہے جس سورت دا نام ہی رب العالمین نے سورہ حج رکھ دیتا ہے. اے دن جڑے گزر رہے ہیں نا، ذی قعد اور ذی الحج، یہ 2 مہینے حج دے مہینے ہویا کردے نے. ذی قعد مہینے دے اندر لوگ تیاریاں کردے نے، تڑا تڑ جا رہے نے حج دی سعادت حاصل کرنے واسطے. حج دا فریضہ سر انجام دین واسطے لوگ مکہ المکرمہ دے اندر موجود نے، بیت اللہ دے اندر موجود نے. اسلام دی بنیاد 5 چیزاں تے وے اور ان 5 ارکان دے وچوں ایک رکن حج. جیڑا بندہ ایک رکن دا بھی انکار کرے گا وہ مسلمان رہندا، بولو مسلمان رہے گا، مسلمان نہیں رہے گا. حج عربی زبان دا لفظ ہے. حج دا لغوی معنی قصد کرنا، ارادہ کرنا، یعنی کہ بندہ پاکستان دے وچوں یا دنیا دے جس کونے تے رہندا ہے، یہ ارادہ کر کے نکل دے، قصد کر کے نکل دے، مکہ مکرمہ وال روانہ ہو جاندہ ہے. یہ دل دے اندر ارادہ دا پروگرام ہے میں بیت اللہ دا طواف کرنے، صفا مروہ دی صحیح کرنی ہے، رج رج کے زمزم پینے، مینا دے اندر جانے، عرفات دے اندر جانے، پھر دوبارہ مزدلفہ مینا دیاں حاضریاں. یعنی کہ سارا پروگرام ارادہ لے کے بندہ اپنے گھروں نکل دے، روانہ ہو جاندے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے زندگی دے اندر
جیڑی صحیح روایت ہے نا 4 عمرے کیتے نے اور ایک پیارے پیغمبر علیہ السلام نے حج کیتا ہے جنہوں حجۃ الوداع دے نام نال یاد کیتا جاندا ہے۔ ویسے پیارے پیغمبر علیہ السلام نے امت والے انو بار بار حج اور عمرہ کرن دی تلقین فرمائی ہے کہ میری امت والیو بار بار حج کرے آجے، بار بار عمرے کر دے جائے آجے۔ یہ دے کرن دے نال ملے گا کی، لبے گا کے پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت تو فرما رہے نے فَإِنَّهُمَا يَنْفِيَانِ الْفَقْرَ وَالذُّنُوبَ۔ جدو بندہ بار بار حج کر دے، بار بار عمرے جا کے ادا کر دے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ حج اور عمرے کرن دے نال اے دی زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے، اور بار بار حج عمرہ کرن دے نال اللہ اے دی زندگی وچوں فقر نو دور کر دیندے نے، اے دیاں غربتاں مٹا دیا کر دے نے، اللہ یہ دیاں پریشانیاں اپنی رحمت نال دور کر دیا کر دے نے۔ مہنگائی جتنی مرضی عروج تے چلی جائے، جدو بندہ حج عمرے کر دے اللہ مہنگائی دے دور دے اندر بھی اے دیاں غربتہ اپنی رحمت نال مٹا دے نے، ختم فرما دیا کر دے نے۔ آؤ ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو۔ اللہ ذوالجلال نے رہندے دنیا تک لئی قرآن بنا کے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذات نازل فرما دیتا ہے۔ سن لو ذرا پیغام خدا بندے، میرا جو دل کر دے محترم حاجی عطا الرحمن پنجابی صاحب دی فرمائش تے کہ لوگ حج دی سعادت حاصل کرنے واسطے چلے گئے نے، مکہ دے اندر بیت اللہ دے اندر موجود نے، اور میرا دل کر دے اوتھو دیاں بہاراں اور اوتھو دیاں سعادتاں میں تو اڈے گوش گزار کردہ جاواں تاکہ اوتے واقعاتاً ادا کرن لئی چلے گئے نے، اسی سن سنا کے آج اپنے ایمان نو تازہ کر لئیے، اپنے دلان دے اندر حسرت پیدا کر لئیے، اپنے دلان دے اندر جذبہ پیدا کر لئیے کہ ہو سکتا ہے اللہ اگلے سال سانومی حج دی سعادت نصیب فرما دے وے۔ آمین کہہ دیو۔ تھوڑے تھوڑے آدھا دل کردہ جانو سارے کہہ دیو اللہ سارے آنو لے جائے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال دا قرآن جے قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ ویکھ لو کتنا پیارا قرآن جے، رب العالمین فرما رہے نے فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔
سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ کتنا پیارا قرآن ہے، ترجمہ ذرا سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں ان اول بیت وضع للناس، سب تو پہلا کار بیت اللہ جو رب العالمین نے تعمیر کروایا ہے، او کار بنوایا تے لوکاں واسطے بنوایا ہے۔ اللہ نے اپنے لئی کار نہیں بنوایا، لوگاں واسطے بنوایا ہے۔ للذی ببکۃ مبارکن، او مکہ مکرمہ دے اندر کر تعمیر کروایا ہے۔ مکہ دا پہلا جڑا نام ہے او بکہ ہے، بکہ نام نال بھی پکاریا جاندا ہے۔ للذی ببکۃ مبارکن وہدی للعالمین، فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اللہ ذوالجلال نے کار بنوا کے، کار تعمیر کروا کے، اللہ ذوالجلال فرما رہے نے جیڑے میرے بندے استطاعت رکھ دینے، جیڑے مال و منال والے نے، رب کہہ رہے نے میرے بیت اللہ دا آ کے حج کیتا جائے، بیت اللہ دا طواف کیتا جائے۔ ومن کفر، تے جن نے انکار کر دیتا ہے، کفر کیتا ہے، حالاں دولت ہے نے، گنجائش ہے وے، وقت بھی ہے وے، فرصت بھی ہے وے، جوانی بھی ہے۔ ومن کفر، انکار کر دے، کفر کر دیندا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے فإن اللہ غنی عن العالمین۔ رب العالمین او دے پرواہی کوئی نہیں، جو مرضی کردہ جائے، جے اونوں بیت اللہ دے اندر جان دی پرواہ کوئی نہیں۔ اللہ ذوالجلال فرما رہے نے سانوں بھی او دے پرواہ کوئی نہیں، او جدر مرضی چلا جائے، او دیاں رسیاں اساں ٹھلیاں فرما دیتیاں نے۔ آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرما لو۔ اللہ ذوالجلال اس بات دا تذکرہ خیر فرما رہے نے، سن لو ذرا قرآن۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا، اونچی کہہ دیو۔ آؤ ذرا غور کر دے جائے آجے۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ اللہ
ذوالجلال فرما رہے ہیں وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا۔ او گھر بیت اللہ جیڑا رب نے بنوایا نا پیارے ابراہیم علیہ السلام دے کولو اوے خلو رب العالمین کہہ رہے نے مصابۃ للناس، اس ثواب والی جگہ مصابہ دے مفسرین نے دو ترجمے فرمائے نے مصابۃ للناس، ایک ایوے ثواب والی جگہ، اور نمبر دو دوجائے دا ترجمہ اے باندھا ہے مصابۃ للناس، بار بار جان والی جگائے، بار بار اللہ دے گھر دیاں زیارتاں لئی لوگ جاندے نے۔ آج جیڑا قرآن نے بتلایا نا مصابۃ للناس کہ بار بار لوگ جاندے نے، دل دے اندر تڑپ اے ہویا کر دیئے بندہ دعا ماں کر دائے عرشاں والے ربا چل ایک وری اپنا گھر وخا دے، ایک وری اپنے کر دیاں زیارتاں کروا دے، اور جدو بندہ جا کے تک دے اللہ دے کر دیاں زیارتاں کردہ نظر آؤندائے، دل دے اندر ٹھنڈ پہ جاندیے، اکھاں ٹھنڈیاں ہو جایا کر دیاں نے، پھر ایدہ دل کر دے میں بار بار اللہ دے کرنوں ویندہ جامائے، پاکستان دے اندر آؤندے تے بار بار ایدہ دل دوبارہ جانو کریا کر دائے، اور اوتھے جا کے وے بندہ رب دے گھر دے سامنے کھڑے ہو کے اپنے مالک دے کولو دعا ماں کردہ نظر آؤندائے، عرشاں والے ربا ایک وری لے آندائی اگلے سال دوبارہ اپنے گھر دیاں حاضریاں نصیب فرما دے میں۔ ایک بہت بڑے محدث گزرے نے حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ، آندے نے 11 سال دی عمر دے اندر حضرت عیینہ رحمت اللہ علیہ نے پہلا حج کیتا ہے، تے حج دے دوران دعا کر رہے نے عرشاں والے ربا اے چکر میرا آخری چکر نہ بنا دے میں، اللہ اگلے سال بھی حج دیاں سعادت نصیب فرما دے۔ اگلا سال آیا دوبارہ اللہ دے گھر جا رہے نے، پھر بیت اللہ دیاں زیارتاں کر رہے نے، رب کو لو دوبارہ دعا ماں کر رہے نے، عرشاں والے ربا اے میرا چکر ایکو وار نہ رکھیے، اللہ اگلے سال بھی حج دیاں سعادت نصیب فرما دے۔ اگلا سال آیا ہے حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ تیسرے سال حج کرن واسطے جا رہے نے، بار بار جا رہے نے، تے بار بار اے جناب دعا ماں کر دے نظر آ رہے نے۔ اور جدو بندہ اتھے رب دے گھر دے سامنے جاندے تے ویکھ لو جیڑیاں دعا ماں کر دائے اللہ اپنے بندے دیاں التجامہ قبول فرما لیا کر دینے، اپنے گناہگار بندے دیاں سن لیا کر دینے، اور جناب حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ اپنی زندگی دے اندر 80 حج کر لیندے نے، اور جدو 80 حج کرن واسطے گئے نے نا عمر 90 سال تو بھی اوپر چلی گئی ہے، تے اے جناب اس سال دعا اگلے سال آندے نہیں کر دے، شاگرد نالے تے کہن لگا شاگرد استاد محترم جے اے سال واپس آ گئے ہو تو سا اگلے سال حج دیاں دعا ماں کیوں نہیں کیتیاں، تے جناب حضرت سفیان بن عیینہ کہن لگے اکھاں جو آنسو نکل گئے نے، اکھاں ڈول جاندیاں نے، کہن لگے میرے بیٹے اصل دے اندر منو شرم آ گئی ہے، رب کہے گا اے میرے بندے اجے تک آؤندے رجیا بھی نہیں ہو، ساواں دا پتہ نہیں کیڑے ویلے مک جانے نے، جے سال
نال دعا نہیں کر دے اگلا حج آن تو پہلا پہلا اینا دی روح پرواز کر جاندی ہے انا للہ و انا الیہ راجعون اور اینو ہی قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرما رہے ہیں مسابت للناس و امنا یہ بار بار آن والی جگائے بار بار آن والا رب دا کارے اور اگلی گل و امنا یہ امن والی جگائے اوتھے امنی امنے و امنا اوتھے سکونی سکونے کدی غور کیتا ہوئے نا اندازہ لگایا ہوئے نا حاجی شاہ صاحب ذرا غور کرے آجے اللہ ذوالجلال نے ایویں نہیں آکھیا و امنا یہ امن والی جگائے اور جناب پورے دنیا تو لوگ حاجت عمرے دے موقع تے جمع ہو جاندے نے اور جناب بولیاں الگ نے رنگ ٹنگ الگ الگ نظر آ رہے نے قدو قامت الگ نظر آ رہے نے بڑے بڑے جناب تیاں والے بھی نظر آ رہے نے تے امن ہی امن ہے کوئی کسے تے ناراض ہوندہ نہیں ہے جے کسے موڑ تے کسے تے جناب تکا لگی جاندے ہیں نا تے جن نے تکا لگایا ہے تے بجائے اس دے اے معذرت کرے اگلا بندہ موڑ کے ویندہ ہے تے نالے مسکرا پہندہ ہے تے نالے او معذرت کرن لگ پہندہ ہے اپنے پاکستان دا ذرا چکر لگاؤ اندازہ کیتا ہوئے نا ایک جگہ تے منڈیاں دے اندر ٹور جو یا بزاراں دے اندر چلے جائے تھوڑا جہا رش زیادہ ہو جائے لڑائیاں شروع ہو جاندیاں نے جھگڑے شروع ہو جایا کر دینے بیت اللہ مکہ مکرمہ مدینہ منورہ اللہ ذوالجلال فرما رہے نے وَأَمْنَا اوتھے امنی امنے لڑائی کوئی نہیں جھگڑا کوئی نہیں فساد کوئی نہیں مسابت للناس وَأَمْنَا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مصلی اور اگے جا کے نا اللہ ذوالجلال اپنے پیارے ابراہیم علیہ السلام نو اس بات تو آگاہ فرما رہے نے خلیل میرا گھر بنا دے میرا گھر بیت اللہ تعمیر کر دیتا جائے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ اللہ ذوالجلال دے پیارے خلیل الرحمن علیہ السلام اللہ دے گھر نو تعمیر کر دے جا رہے نے بنیاداں جناب اچیاں کر دے جا رہے نے اور جدو رب دا گھر بن گیا نا رب دا ویکھلو انتخاب بھی کیسا پیارا ہے جدو اپنے گھر بنان دیاں واریاں آئیاں اللہ نے عام مستری دا انتخاب نہیں جے فرمایا آج لوگ آندے نے میں اللہ دا کر مسجد تعمیر کروانا ہے تے قرآن دا حافظ مستری ہونا چاہیے دائے نمازی مزدور ہونے چاہیے دینے ویکھ لو کیسیاں پیاریاں کڑیاں سانے جدو اللہ نے اپنا کار تعمیر کروان دا پروگرام بنایا ہے اللہ نے دو نبیاں دا انتخاب فرمایا ہے پیارے خلیل جیڑے مستری دا کام کر رہنے جیڑے اٹھان لگا رہنے اللہ ذوالجلال نے پیارے ابراہیم علیہ السلام دے لڑی دے وچو 80,000 نبیانو پیدا فرما دیتا ہے پیارے خلیل دی لڑی وچو اللہ نے 80,000 انبیاء پیدا فرمائے نے
تے جیڑے مزدور بن کے کم کر رہے نے پیارے اسماعیل علیہ السلام پیارے بھائی تارک ریحان صاحب تڑپ جایا جے کھل کھلا جایا جے لہلہا جایا جے جیڑے پیارے مزدور اسماعیل علیہ السلام نے اللہ نے اینا دی لڑی وچو آمینہ دے لال نو پیدا فرما دیتا ہے سبحان اللہ سبحان اللہ اور جدو رب دا گھر بن گیا نا اللہ ذوالجلال دے نبیاں نے رب دا گھر تعمیر کر دیتا ہے ہن رب والو ایک اور پیغام آ گیا اللہ ذوالجلال دے طرف ایک اور آرڈر آ جاندا ہے اللہ ذوالجلال فرما رہے نے خلیل جی رب جلیل اللہ ذوالجلال فرما رہے نے وَأَذِّنْ فِي النَّاسِ بالحج یا تو کر جالن وعلا کل زامر یاتین من کل فج امین اللہ ذوالجلال فرما رہے نے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ اے میرے پیارے ابراہیم علیہ السلام جے فرمایا ہن میرے گھرنوں بنا دیتا ہے جی اللہ فرمایا پہاڑ دے چوٹی تے کھڑا ہو جائے تے سارے آندے اندر اعلان کر دے وہ آواز لگا دے وہ کہ میرے گھر بیت اللہ دا آکے طواف کیتا جائے میرے گھر بیت اللہ دا آکے حج کیتا جائے تے پیارے ابراہیم علیہ السلام کہنے لگے عرشاں والے رب آئے ایتھے تے جناب پہاڑی پہاڑ نظر آ رہے نے ایتھے انسان تے نظر نہیں آ رہا ہے انسان تے بڑے دور دے گل ایتھے درندے پرندے حیوان تک نظر نہیں آ رہا ہے اللہ میری آواز چلو 2-4 میلہ تک چلیے جائے گے کون میری آواز نو سنے گا تے لبیک کہے گا رب والو پیغام آ رہے آئے اے میرے پیارے خلیل اے تیرے سوچن والیاں گلہ نہیں ہے اعلان کر دینا تیرا کم ہے پیغام پہنچا دینا تیرا کم ہے قیامت تک دے آن والے دیاں روحاں دے کول تیری آواز نو پہنچا دینا میں رب دا کم ہے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ یا تو کر جالن اے میرے پیارے ابراہیم علیہ السلام جیڑے تے ہیں نے زندہ نے جیڑے دنیا دے اندر موجود نے او تے لبیک کہن گے تے جیڑے اجے ماں دے رحم دے اندر نے جیڑے اجے آن والے نے اونا دیاں روما تک میں تیرے پیغام نو پہنچا دے مانگا تیری آوازاں اونا تک پہنچا دے مانگا پھر جننے پیارے خلیل دی آواز تے لبیک کے آئے اے جناب جا رہے نے تڑا تڑ جا رہے نے لبیک جننے بھی لبیک آکے آئے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ یا تو کر جالوں اویخ لونا کیسیاں پیاریاں باتاں نے کیسے پیاری بات دا تذکرہ ہے رب العالمین کر دے نظر آ رہے نے اور لوگ تلبیہ پڑھ دے نظر آ رہے نے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد استاد جدو حاضری لاندہ ہے نا شاگردان دا لبیک
پیارے خلیل دی آواز تے لوگ لبے کر دے نظر آ رہے نے تے رب دے گھر دے سامنے جا کے وے نالے چکر لگان دے نظر آ رہے نے تے نالے اکھاں برس دیاں نظر آ رہیاں نے تے نالان دے نے لبیک اور جدو پیارے خلیل نے ویکھ لو آواز لگا دیتی ہے اللہ ذوالجلال فرما رہے نے خلیل جی یا تو کر جالن اے میرے بندے آن گے اے دوڑ دوڑ کے آن گے پیدل بھی آن گے رجالن اے ننگے پیری میں دوڑ دے آ جان گے رجالن وَعَلَىٰ كُلِّ زَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ اے میرے پیارے ابراہیم علیہ السلام جے غور کر دے جایا جے پیدل بھی آن گے سواریاں تے سوار ہو کے آن گے اوے خلبونا لوگ پیدل بھی جا رہے نے سائیکلاں تے جا رہے نے پیدل تے جناب بڑی دور دیاں گلاں نے جنہاں نے خلیل دی آواز تے لبے کہہ دیتا ہے جا رہے نے میں آنا اگر مزور نے او بھی جناب بغیر سواریاں دے جا رہے نے رجالن پیدل جان گے دوڑ دے جان گے ایتھے تے جڑے مزور نے او بھی جا رہے نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ آندے نے دوپہر لگی ہے گرمی دا موسم ہے اچانک میں باہر نکلے دروازے تو تے میں باہر نکل کے ویکھے آئے وے ایک جناب اے پیراں تو مزور بندہ اے دیاں دو میں لتاں جڑیاں نے تے کسیڑ دا جا رہا ہے ریڑ دا جا رہا ہے میں پوچھیا اللہ والے خیر تے ہے وے اینی دو پیر لگی ہے کہ در جا رہا ہے اے مزور بندہ کہنے لگا حضرت جی میں تے بیت اللہ وال جا رہا ہوں حج دے دن آ رہے نے میں حج کرن واسطے جا رہا ہوں مالک بن دینار آندے نے اوے اللہ والے آنا دو پیر لگی ہے چاٹ آرام کر لے سانس لے لے تے جدو شام ہوئے گی سفر شروع کر دے میں کہنے لگا امام صاحب اگر میں ایتھے سالین واسطے ٹھہر گیا میرے تے پیر ہے ہی نہیں جے حج والا وقت گزر گیا تے کی فائدہ اینا لمبا سفر کٹن دا میں تے رڑ دیا جا رہا ہاں کسیر دیا جا رہا ہاں امام صاحب نال انج دیاں گلاں پیا کردا ہے اور قدرت امام صاحب کہنے لگے اسے سال میں بھی حج واسطے چلا گیا بیت اللہ دا طواف کر دے جا رہے نے سائی ہو رہی ہے میدان عرفات دیاں آدریاں لگ جاندیاں نے اے دے بعد اگلے دن جناب اے جدو کنکریاں مارن دا ٹائم آ جاندا ہے اور جناب وڈا شیطان جیڑا ہے اینج لوگ کنکریاں مارن ڈے تے ہجوم جہا لگا نظر آیا لوگ کٹھے نظر آ رہے نے امام مالک بن دینار میں پوچھیا کہنے لگے میں پوچھیا ایتھے لوگ جمع کیا انہیں تے دسن والا دس دے امام صاحب ایک نوجوان مزور اور رب کو لو دعا کردہ نظر آ رہے آئے اس درد نال دعا پیا کردہ لوگوں دیاں دعا سن دے جا رہے نے امام صاحب آندے نے میں بھی جا کے تکے آئے جدو میں ویکھے آئے یہ تے اوہی نوجوان مزور نظر آیا ہے جیڑا میرے دروازے تو گزر دا جا رہا سی رب کو لو دعا کردہ پہ آئے نالے روئی جاندے اکھاں برس دیاں نظر آ رہیاں نے نالاندے عرشاں والے رب میرے تے قدم پیر بھی کوئی نہیں ہے
میں تے کسیڑ دا تیرے کر آ گیا میں حج دی سعادت حاصل کر لئیے عرشاں والے ربا میں تیرے تے راضی ہو گیا ماں تو میرے تے راضی ہو جائے تے نال رو کے دعا ماں کردہ جا رہے آئے اللہ اے دے بعد ان لوکاں نے قربانی دے جانور ذبح کرنے نے اللہ میرے پلے تے احرام دے چادران دے علاوہ شائی کوئی نہیں ہے اللہ میرے کول تے پیسے ہی نہیں ہے میں تیرے راہ دے اندر جانور قربان کر دے ماں عرشاں والے ربا میرے کول تے احرام دیاں چادران دے علاوہ شاہ کوئی نہیں ہے اللہ لوگ کی جانور قربان کرنگے میں تیرے راہ دے اندر اپنی جان قربان کر دینا جانا ماں اللہ میں تیرے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دینا جانا ماں مالک بن دینار ویخ رہنے اے نوجوان لا الہ الا اللہ پڑھ دے ادھر لا الہ پڑھ دے تے ادھر اے دی رو پرواز کر جان دیئے انہیں جان دی قربانی پیش کر دیتی ہے اویخ لونا رجالنا والا کل زامرن یاتینا لوگ آنگے پیدل بھی آنگے سواریاں تے چل دے آ جانگے اویخ لوگ جا رہنے تے تڑا تڑ جا رہنے بیت اللہ دا طواف کر دے نظر آ رہنے یہ تھے بابا جی سمسام رحمت اللہ علیہ یاد آ گیا نے اور بابا جی دے متعلق سنے ایک بازو کٹے آسی ہے نا دا ایک بازو کٹے آسی ہے تے اپنی زندگی دے اندر 36 حج کیتے نے سبحان اللہ تے کئی حج بابا جی نے پیدل چل کے کیتے نے پیدل حج بابا جی سمسام رحمت اللہ علیہ جا کے کردے نظر آ رہے نے تے پھر بھی دل دیاں حسرتاں پوریاں نہیں ہوئیاں تے بول اٹھ دینے آندے نے اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اور جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندہ دل بھی میں تو منایا نہیں جانا اے ویندہ جدوں لوکانو کر دے تیاری اے ویندہ جدوں لوکانو کر دے تیاری اے ہون جناب حج دیاں فلیٹاں گئیاں نے نا او غریب لوگ کنج اپنی زندگی گزار دے ہونگے او یار اونا دے دل دی کیفیت کیسی بن جاندی ہوئے گی جدو محلے دارانوں ویندے نے حج دیاں تیاریاں کر رہنے ایرپورٹ دے جان دیاں تیاریاں کر رہنے بیت اللہ وال جان دیاں تیاریاں کر رہنے تے بابا جی بھی کمزور نے کاروبار ہے کوئی نہیں اور جناب جیب دے اندر خرچہ بھی کوئی نہیں ہے آندے نے اے ویند جدوں لوکانو کر دے تیاری اگوں کھمب کس دائے جو ماراں اڈاری اللہ تو پر لا دے میں اڑ کے تیرے گھر دے اندر چلا جاواں اللہ اڑ کے میں تیرے گھر دیاں جا کے زیارتاں کر لواں اے ویند جدوں لوکانو کر دے تیاری
یاری اگوں کمب کس دائے جو ماراں اڈاری اے نوری جمکے مدینے دی پاری ولاواں کیویں اے ولایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا امیری غریبی نو اے ویخدا نہیں غنانو فقیری نو اے ویخدا نہیں کراں کی میں تو قابو اے پایا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا تے ہون دل دی تڑپ تے تمنا رکھ دینے رب اگے ترلا کرن دینے رب اگے التجا کر دے نظر آ رہنے آندے نے اللہ تو آپ ہی اے دیتے احسان کر دے تو آپ ہی اے دیتے احسان کر دے اے دے مکے وسن دے انتظام کر دے حکومت رعایانو فرمان کر دے حکومت رعایانو فرمان کر دے اینو نہ کڈیو اے دے تو جایا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اویخ لونا اللہ دا قرآن اعلان کر رہا ہے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ عرشاں والا رب کہہ رہے آئے اے میرے پیارے ابراہیم علیہ السلام دیئے لوگ پیدل بھی آنگے سواریاں تے چل کے آ رہنے تے جیڑے ایسے علاقے نے جنہ علاقیاں چ رستے بھی کوئی نہیں ہے اینا علاقیاں چو بندہ جا بھی کوئی نہیں سکدا اونا علاقیاں واسطے رب نے اے قرآن دے الفاظ استعمال فرمائے نے من کل فجن عمیق جیڑے ایسے علاقے نے بندہ اونا تو نہیں جا سکے گا رب کہہ رہے نے میں جمبو جٹ بنوا دے وانگا میں تیار ہوائی جہازاں دے ذریعے پہاڑاں نو عبور کروا دے وانگا بڑیاں بڑیاں رکاوٹاں رب العالمین کہہ رہے نے میں رستے آسان کر دے وانگا اب ویکھ لو رب دے کر جا رہے نے تڑا تر جا رہے نے اللہ ذوالجلال دے قسم کیسے پیارے او لوگ نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں الحجاج والعمار وفد اللہ حاجت عمرہ کرن والے رب دے مہمان بن جایا کر دینے رب دے پرونے بن جایا کر دینے اے تے اللہ دا وفد اے تے یہ بس نہیں ہے اوہ آنا فیصل آبادیو عائشہ مسجد دے اندر آنے والو جے چکر لگا ہوئے تے غور کیتا ہوئے گا نا جدو بندہ جدے ایئرپورٹ تے جا کے وہ تردہ
جاندا ہے نالے جد ایئرپورٹ دے اندر داخل ہو جاندا ہے انج سامنے ایئرپورٹ دے اندر لکھیا ہوندا ہے مرحبا بضیوف الرحمن مرحبا بضیوف الرحمن اور رب دے مہمانوں توانو خوش آمدید رب دے پرونیوں اہلن سہلن مرحبا مرحبا بضیوف الرحمن اے حج دا انداز جیڑا ہے حج دا انداز اے سفر حج جیڑا ہے انج کہہ لو اے سفر موت ہویا کردا ہے سفر حج جیڑا ہے انج بندہ سمجھ لائے جویں موت دے سفر تے ٹردا جا رہا ہے موت دیاں تیاریاں ہو رہیاں نے رب نے زندگی دے اندر بندے تینو آخرت والا سفر یاد کروا دیتا ہے آن سیلیاں دو چادراں بندہ پہن کے یہ جناب مکات تو ٹر پیندا ہے دو چادراں نے ایک لک بن لئیے ایک جناب کندیاں تے لیندا ہے یہ سفید چادراں نے عرشاں تو پیارا پیغام آ رہے آئے اوے میرے پیارے بندے کیڑی گلو آکڑ دا نظر آ رہے آئے یہ دو سفید چادراں اس وجہ تو میں تہنوں پہنا دیتیاں نے یہ دو چٹیاں چادراں پا کے قبر وچ جان آئی یہ سفید چادراں پا کے قبر وچ جا کے پیپر حل کرنے نہیں ہے بندہ جاندہ ہے بیت اللہ دے سامنے جا کے کھڑا ہو جاندہ ہے عرشاں تو آواز آ رہی ہے اے میرے آنے والے مہمان بندے آج پہلی نظر میرے بیت اللہ والوار لیا پہلی نظر جا کے بیت اللہ نو میں خلے آئے میں رب کا دا ہویا تیری پہلی نظر میں تیری زندگی دے سارے گناہانوں معاف فرما دیتا ہے ویکھ لو نا بندہ طواف کردہ نظر آ رہا ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک عرشہ تو پیغام آ رہے آئے اے میرے پیارے بندے ان حجر اسود تیرے سامنے آگے آئے اپنے لب رکھ دے اے تیرے سارے گناہانوں حجر اسود چوس لوے گا اے حجر اسود قیامت والے دن جنہیں مینوں بوسا دیتا ہے قیامت نو رب اس حجر اسود نو زبان دے دیں گے دو اکھاں عطا فرما دیں گے ویندا جائے گا اللہ اینے بھی منوں چمے آئے اینے بھی اپنے لب رکھ کے منوں بوسے دیتے نے اللہ انہاں سارے انو معاف فرما دے حجر اسود دی سفارش دے نال اللہ بندیاں دے گناہ معاف کر کے جنت اندر داخل فرما دیں گے اور جناب پھر ملتزم آ جاندہ ہے اے آواز آ رہی ہے اس ملتزم دے نال اپنا سینہ لگا دے اے تے راج راج کے مانگ لو جو دل جے میرے کولو مانگ دے جاؤ نا میں تو آڈے دلوں دیاں مرادہ پوریاں کردہ جامانگا اور ویخ لو نا حتیم میں آ جاندہ ہے حتیم دے اندر انج سامنے اوپر جدو بندہ نظر مار دائے اور جناب اوپر نالا رحمت والا پر نالا اوپر نظر آ رہا ہوندہ ہے او کیسا عجیب منظر بن جایا کردہ ہے او کیسیاں پیاریاں تے کیسیاں نرالیاں کڑیاں
ہویا کر دیاں نے جدو بندہ رب دے گھر نوں ویندا نظر آوندا ہے تے نالے اکھاں چوں آنسو گراندا نظر آوندا ہے نالے زار زار روندا نظر آوندا ہے اے یار بڑیاں بڑیاں دئیاں والے بڑے بڑے طاقتاں والے جڑے نے اوتھے انج روندے نے جویں بچہ ماں دیاں جدائیاں وچ پیا روندا ہے انج بلک بلک کے روندے نے جویں جناب بچے روندے نظر آ رہے نے اوتھے امیر بھی نے اوتھے غریب بھی نظر آ رہے نے چل دے آئے اور جناب 8 ذی الحج والا دن آگے آئے اعلان ہو رہے آئے آج رات منا ساری رات منا دے اندر گزارنی ہے آج جناب 9 ذی الحج دا دن بھی آگے آئے فرمایا عرفات دے میدان دے اندر چلے جاؤ اے سارے حاجی عرفات دے میدان دے اندر چلے جاندے نے سارے آنے 2 چادراں پائیاں ہوئیاں نے سارے ملک دے وچوں لوگ آ گیا نے رنگ الگ الگ ٹنگ بھی الگ الگ نظر آ رہا نے بولیاں سارے دیاں علیحدہ علیحدہ نظر آ رہیاں نے زبانہ علیحدہ علیحدہ نے پر لگنی کوئی لگی ہے دل دے اندر تڑپتے تمنا ایک کوئی ہے عرشاں والے ربا ساڑھے گناہاں نو معاف فرما دے اور اے میدان عرفات والا جیڑا نقشہ ہے نا جدو جناب اچھے پہاڑ دے بندہ کھڑا ہو جاندہ ہے تے انج سارے لوگ نظر آ رہے ہوندے نے ایسے بعد ہی نقشہ بابا جی سمسام کھچ دے نظر آ رہے نے فرمان دے نے اچھے کھلو کے ذرا اے مارو تیاننی اچھے کھلو کے ذرا مارو تیاننی اے وچے پھر دے وے کو عربی جواننی گورے نشو نالے رومی پلواننی شامیاں دا رنگ وے کو ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ پیار نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم جنہی اعتبار چلو مکہ شریف نی جنہی اعتبار چلو مکہ شریف نی بیت اللہ اندر جس دا بانی غنیف نی ہر ملکو پہنچن جوان ضعیف نی ہر ملکو پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا اندر ورفان وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکرا شان پایا سلطان نے کار کار وچ پہنچے آوے کو اج نام سرکار دا نام محمد والا تڑپ جاؤ کھل کھلا جاؤ نام محمد والا کال جٹار دا نام محمد والا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے اے میدان عرفات دے اندر جدو بندہ حاضریاں لگا دیندا ہے عرشاں تو پیارا جہا پیغام آ گیا ہے وَإِنَّ الْحَجَّ يَهْدِمُ مَا كَانَ قَبْلَهُ إِنَّ الْحَجَّ يَهْدِمُ مَا كَانَ قَبْلَهُ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اللہ نے حج کرنے والے بندے دی پچھلی ساری عمر دے گناہاں نو معاف فرما دیتا ہے اور دوسری روایت پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ یوم ولدت امہ جدو اس بندے نے حج مکمل کر لے آئے آقا علیہ السلام فرماندے نے اے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اللہ اینو گناہاں تو انج پاک کر دیندے نے جے میں آجی ماں دے پیڑ وچوں بندہ پیدا ہویا ہے انج گناہاں تو پاک تے صاف ہو جایا کردا ہے جدو اعلان ہو جاندا ہے نا میں اپنے بندیاں نو ساریاں نو معاف کر دیتا ہے اے دے گناہاں نو مٹا دیتا گیا ہے شیطان بڑا اس ویلے روند ہے میں تے ساری زندگی اے دے تے حملے کردہ رہا ساری زندگی برائیاں دے اندر میں انو لگاندہ رہا آج پہلی وری اللہ دے کر دے اندر آیا ہے تے اللہ نے دے سارے تونے تو دیتے نے اللہ نے ساریاں غلطیاں معاف فرما دیتیاں نے سارے گناہ معاف فرما دیتے نے آج بھی شیطان دے حواری موجود نے آج بھی کئی افراد موجود نے شیطان دے آنکھیں لگن والے میسج نہیں چل دے نظر آؤں دے اے جناب ایک وری جو حج کر لے عمرہ کر لے بار بار جان دی کی لوڑ ہے اے جناب غریب بیٹی دا نکاح کر دیتا جائے بار بار عمرہ کرن دیاں کی لوڑا نے بار بار حج کرن دی کی لوڑے اے جناب کسے غریب دا مکان بنوا دیتا جائے غریب دی بیٹی دی شادی کر دیتے جائے قربانی کرن دیئے نی مہنگی قربانی کرن دی کی لوڑے اے جناب کسے دی غریب بیٹی دے جناب جہیز تیار کر دیتا جائے اے ساریاں شیطان دیاں چالاں چلن والے اور کئی سادہ لوگ جڑے نے او سمجھ دے نے انسانیت دا درد لکھ رکھن والے نے انسانیت دا درد رکھن والے لوگ نے ویکھو لوگاں غریباں نال کتنا پیار کر دے نے غریباں دے کتنے ہم درد نظر آ رہے نے اور اے سارے شیطان دی وکالت کر دے نظر آ رہے نے حج دے موقع تے غریب دی بیٹی یاد آ گئی ہے جدو نران کا گان دیاں سیرہ جا کے بندہ کر دے 5-7 لاکھ جا کے لگا دیں دے او تو غریب دی بیٹی نظر نہیں آؤں دی جدو دبائی دے کلباں دے اندر جا کے بدماشیاں کر دے عیاشیاں کر دے نظر آؤں دے اور جناب بیٹے دی شادی تے 10-10 لاکھ جناب ایمیں ضائع کر دیں دے او دو غریب دی بیٹی نظر نہیں آؤں دی غریب دی بیٹی حج دے موقع تے نظر آ رہی ہے غریب دی بیٹی قربانی دے موقع تے نظر آؤں دی ہے غریب دی بیٹی او دو نظر کیوں نہیں آؤں دے جدو جناب فضول خرچیاں بندہ کردہ نظر آؤں دے ہزاراں دے حساب نال سگرٹ پھونک لیں دے اور ہزاراں دے حساب نال پیکج کروا کے بدماشیاں عیاشیاں کردہ نظر آؤں دے وہ دو غریب دی بیٹی نظر کیوں نہیں آؤں دی اے جی حج چو جڑے پیسے دا کرنا ہے غریب دی بیٹی دا نکاح کر دیتا جائے یہ دا مطلب ہے میں جمعہ پڑھانا آیا میں تے لوگ کہہ سکتے نے حضرت صاحب کی لوڑ ہے جمعہ ایڈی دور جا کے پڑھان دی فلاں بندہ بیمار ہے انہوں ہسپتال جا کے چھڑ آؤ کی لوڑ ہے نماز پڑھن دی فلاں دا جناب دوائی کوئی نہیں میڈیسن کوئی نہیں
انہوں ڈاکٹر کو جا کے لے جاؤ. یہ تے پھر جیڑے رب نے فرض عائد کیتے نے یہ انسانیت دا درد نہیں شیطان دی وکالت کردہ نظر آؤندہ ہے بندہ. بیٹیاں غریب دیاں نال پیار کرو ضرور کرو لیکن حج عمرے دے موقع تے کیوں یہ یاد ہوندیاں نے اگے پیچھے بھی یاد کریا کرو. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو فرما رہے نے. ایک دو باتاں تو آڈے سنن والیاں جے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فجر پڑھ کے فجر دی نماز ادا کر کے اپنی جگہ تے بیٹھا رہندا ہے سورج نکل آوندا ہے نماز اشراق ادا کردا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہ عمل کرنے والے بندے نو مقبول حج تے عمرے دا ثواب عطا فرما دیندے نے. غریبو تو آڈے کرنے والے کام جے اللہ مقبول حج تے عمرے دا ثواب عطا فرما دیندے نے. ایتھے ہی بس نہیں ہے بندہ نماز ادا کرنے واسطے مسجد دے اندر جا رہے آئے اذان ہو گئی اذان سن لئیے تے اپنے گھروں وضو کر دے. مسجد وچ آ کے بھی کرنا جائز ہے لیکن جیڑا بندہ گھروں وضو کر کے نکل پہ آئے آقا علیہ السلام فرماندے نے او بندہ انج سمجھ لوے جی میں انہیں احرام دیاں چادراں پا کے تے بیت اللہ وال ٹور پہ آئے حج کرنے واسطے جا رہے آئے. اے اللہ حج دے برابر ثواب عطا فرما دیندے نے. آؤ نظر ایک بات اور نوٹ کر کے لے جاؤ. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ حج تے جاندا یا عمرے تے جاندا تے اے محلے داریاں او دے نال پیار کرنے والے او دے نال محبتاں دا اظہار کر جان والے او دے نال کچھ تعاون کر دیندے نے. آندے نے یار حج تے جا رہے آئیں عمرے تے جا رہے آئیں آ میرے والو 10,000 ہی میرے والو بھی 50,000 ہی ہے چل او تو دا زیادہ راہ ہوئے گا یا میرے والو حصہ پالا ہے. آقا علیہ السلام فرماندے نے اے تعاون کرن والے بندے نو میں حج دے برابر ثواب عطا فرما دیندے نے. اے دی وجہ وے اے دے دل دے اندر تڑپ ضرور ہے اے دے دل دے اندر تمنا ضرور ہے. حاجی حج کرن والے عمرے کرن والے نل پیار کردہ نظر آ رہے آئے آخر دے اندر پھر ایک دعا کر لئیے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. کہنے والا گل بڑی پیاری کردہ ترجمانی کردہ ہے اللہ سانوں میں بلا لے آسان جانا حج نو. آمین کہہ دیو. ایڈی ٹلی آمین ایئرپورٹ تے بھی اوکھے ہاں پہنچنا جائے. اللہ سانو سارے آنو لے جائے. اللہ سانو میں بلا لے آسان جانا حج نو. ساڑی اے ہو یہ دعا مولا لے جا سب نو. سبحان اللہ سبحان اللہ. جہاز وچ بے کے جدوں اسی مکے جاواں گے جہاز وچ بے کے جدوں اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے رج چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو اللہ سانوں میں بولا لے آسان جانا حج نو.
اور جدو جاواں گے نے اللہ اسی حاضر تیرے در تے سونے آئے تیرے در جیا اور کوئی نہیں در سونے آئے دے دے تو توفیق ساڑی ہے شارگ نو اللہ سانوں میں بولا لے آسا جانا جنو لباس قبر والا آج اسیے پاکے آئے ساری دنیا دے فکر آج مکا کے آئے ختم کر کے اسی اپنی ساجدہ جنو اللہ سانوں میں بولا لے آسا جانا جنو وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ اللہ تیرے اگے التجائے وے اللہ تیرے گناہگار بندے سیاکار بندے ہیں اللہ عائشہ مسجد دے اندر آنے والے تمام اپنے گناہگارانو اگلے سال حج بیت اللہ دی سعادت نصیب فرما دے انشاءاللہ الرحمن دل دے اندر تڑپ رکھو دل دے اندر تمنا رکھو کدی نہ کدی وہ ویلا تے آئے گا ہی نا جدو انشاءاللہ رب العالمین ساڑھے دل دی حسرت نو پوریاں کرنگے تے ساڑھے دلہ دیاں نیک تمنا مانو انشاءاللہ الرحمن رب العالمین پوریاں کر کے دکھا دینگے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین